سامعین توجہ فرمایا جے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا دو گناہ انج دے نے جنہ دی سزا اللہ پاک بندے نو دنیا دے اندر بھی عطا کر دے نے، آخرت دے اندر بھی عطا کر دے نے۔ دو گناہ انج دے نے او جڑا اللہ پاک اس بندے نو دنیا دے اندر بھی اس بندے نو سزا عطا کر دے نے۔ سب نال پہلا گناہ کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے عقوق الوالدین، والدین دی نافرمانی کرن والا، والدین دی حکم عدولی کرن والا او بندہ، او جڑا بندہ والدین نو ناراض کردا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے دنیا دے اندر اللہ پاک اس بندے نو سزا عطا کر دے نے۔ مسند احمد دے اندر روایت موجود ہے، حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی ہے، میرے آقا کول آئے نے، آ کے بیان کر دے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر ایک بندہ آیا، حضرت جریر بن عبداللہ فرماندے نے او بندہ کے عرضاں کردا ہے سنیا فلاں جگہ تے ایک شخص ہے، ان دی روح جسم جو باہر نہیں نکل دی، نزاد عالم تاری ہے، سونے اپنی زبان میں جو کلمہ پڑھدا ہے پر اندے کو پڑھیا نہیں جاندا، اندے کو کلمہ نہیں بولیا جاندا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابہ دسو نا اندے والدین وچوں کوئی زندہ بھی ہے کہ نہیں نا، والدین وچوں کوئی زندہ بھی ہے کہ نہیں؟ صحابہ عرض کردے نے سونیا ان دی ماں زندہ ہے، میرے آقا فرماندے نے جلدی کرو نا ان دی ماں نو بلایا جائے۔ جدو ماں آئیے میرے آقا پوچھ دے نے نی اماں دسنا اپنے بیٹے نال راضی ہے یا ناراض ہے؟ کہندی ہے سونیا میں اپنے بیٹے نال ناراض ہاں، انہیں مینوں تانگی بڑا کیتا ہویا ہے، گل گل تے مینوں تنگ کردا ہے، سونیا میں انہوں معاف نہیں کرنا۔ میرے آقا فرماندے نے اما انہوں معاف کر دینا۔ جدو معاف کیتا ہے بلاخر کار اپنی زبان وچ کلمہ پڑھنا شروع کر دیندا ہے، اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میں کہنا وا، میں پیغام دینا چاہنا وا اپنے انداز دے اندر، اگے بھی تھوڑے سامنے پیغام دیتا ہے نا، اگر چاہندے جے عمر اندر برکت آ جاوے، رزق دے اندر برکت آ جاوے، عمر ساڈی ود جاوے تے گل غور نال لکھ کے لے جاؤ نا، اللہ اکبر کبیرہ۔ آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر تیریاں ود جانیو ساواں، آ عمر درازی دا اس گل نو بھلاویں نا، اس گل نو بھلاویں نا، کدی ماں باپ نو رواویں نا، جے باپ دعا کر دے وے ٹل جاندیاں نے بلاواں، جے باپ دعا کر دے وے ٹل جاندیاں نے بلاواں، آ عمر درازی دا او کڈا سونا او ویڑا ہے، او کڈا سونا او ویڑا ہے، جتے ماں پیو دا ڈیرا ہے، سدا اس ڈیرے وچ رہندیاں گوڑیاں چھاواں نے، آ عمر درازی دا، اللہ اکبر کبیرہ۔ دوسرا گناہ کیڑا ہے جڑا دنیا دے اندر بندے نو سزا مل جاندی ہے؟ دوسرا گناہ کسے تے ظلم کرنا، ماڑے نو زیادتی ماڑے تے ظلم و ستم کرنا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بنی اسرائیل دے اندر بندہ ہے نام دا فرعون ہے، بنی اسرائیل دا فرعون ہے،
اے جڑا فرعون نامی ہے نا اے بنی اسرائیل تے ظلم کردا ہے انہاں دے بچیاں نو زندہ ہی دفن کر دیندا ہے مارن والا عورتاں نو زندہ رکھدا ہے اون دے بچیاں نو قتل کر دیندا ہے بالآخر کار کہندا ہے انا ربکم الاعلی انا ربکم الاعلی میں تھوڑا رب ماں میں تھانو پالن والا ماں میں تھوڑا رب اللہ اکبر کبیرہ اللہ پاک نے فرمایا فَأَخَذَهُ اللَّهُ نَكَالَ الْآخِرَةِ وَالْأُولَى اللہ پاک نے انہوں کیویں دا عذاب دنیا دے اندر دیتا ہے آج بھی لوگاں واسطے نشان عبرت نا آج بھی لوگاں واسطے اللہ پاک نے نشان عبرت بنا دیتا ہے جیڑا ماڑیاں تے ظلم کردا ہے اللہ پاک دنیا دی اندر یونو سزا عطا کر دیندے نے توجہ فرمایا جے ظلم کسے تے نہیں کرنا کسے ماڑے نال زیادتی نہیں کرنے گل پلے بن کے لے جاؤ اللہ اکبر کبیرہ اگر ظلم کران گے آسمانہ تے او بندہ مظلوم بندے دی زبان حرکت کرے گی رب دا عرش بھی ہل جائے گا ظلم نہیں کرنا ماڑے تے زیادتی نہیں کرنے چنگا اخلاق اون دے نال پیش آنا ہے اون دے نال تعاون کرنا ہے تیسرے نمبر تے کیڑا بندہ ہے او جیڑا بندہ دنیا دے اندر